پہلا دامن پکڑ کے ویر نو خیمے دے اندر لے گئیاں رو کے فرمان لگیاں جی اج آخری رات ہے آجا بے بھی راہ میں بھی نوکری چ بہ جائیے اج ادھی رات ہو گئی ہے اج باقی رات گلاں کر کے گزار لینے میرے امام دی بہن خیمے چلا کے آئی علی اکبر شہزادہ قرآن دی تلاوت پہ کردا ہے سارے بچے ارد گرد بیٹھ کے قرآن پہ سن دینے سارے انہوں پیاس بھول گئی ہے شب عاشور نبی دے گھر والیاں نے کسی نے سجدے دے رات گزاری ہے کسی نے قرآن دی تلاوت کردیاں رات گزاری لوگوں انہوں دیا بیڑیاں بچوں پانی مک گیا ہے کھانا مک گیا ہے قرآن نہیں مکیا عبادت نہیں مکی انہوں دی رات سجدے جو بھی گزر دی ہے جو رات گزر دی جا رہی زینب دا کلیجہ کمب جائے جنہیں بلے تحجد دی نماز دا ویلا آیا زینب نے ویر نے کٹھیاں تحجد دی نماز پڑھی جنہیں بلے فجر دی نماز دا ویلا آیا علی اکبر نے فجر دی اداؤں نے پڑھی ادھر پوپئی پھٹ دی ہے زینب دا کلیجہ مونے آ گیا تے روندیاں نے نالے آسمان والے ویکھ دیاں نے تے عرض کر دیاں نے شالا رات محرم والی اس بریاں دی تھی وے رات مکینا دن چڑے اج میرا ویر جدا نہ تھی رات ایڈی چھوٹی کیوں ہو گئی اج دی رات سیوریاں دی تھی گرامی قدر حضرات لمبی رات وچھوڑے والی وہ وچھوڑیاں والیاں راتاں لمبیاں ہو جاندیاں وسدیاں راتاں بھی چھوٹیاں ہو جاندیاں رات گزری جی میں گزری امام حسین نے فرمایا اکبر بیٹا آؤ ٹبے تے کھلو کے فجر دی اذان پڑھ پتر نے اذان پڑھی نا تے اج نماز پڑھا کے امام حسین خیم میں چاہے تے اج نکا نکا اندھیرا کربلا دے میدان وچ علی اکبر پتر نو بلا کے فرمان لگے تو میری فوج دا سپاہ سالار ہے تے پتر جڑے سپاہ سالار ہوندے نا میدان جنگ دا جائزہ لیندے جا اکبر پترا دا میدان جہاد دا جائزہ لگے آ 18 سال دا امام حسین دا پتر علی اکبر اج دی رات گزار کے نا تے آپ میدان کربلا چ گئے تھوڑی دیر دے بعد علی اکبر اس درد نہ روندے آئے کہ آ کے اپنے بابا نے جفا ماریا تے روئی جا رہے امام حسین نے پتر دے اتھرو صاف کیتے فرمایا پترا تینوں تے میں کربلا دا جائزہ لین بھیجیا سی روندا کیوں آیا علی اکبر نے جفا مار کے عرض کی بابا جڑے ویلے میں میدان دے اندر گیا میں جا کے ویکھیا ایک چٹے رنگ دی چادر والی مائی ہے نالے کربلا دی مٹی نو صاف کر دی ہے نالے رہی جاندی ہے میں قریب جا کے پوچھیا اما رونی کیوں ہے اما کربلا دی مٹی کیوں صاف کرنی ہے عرض کیتی بابا مائی بولی نہیں پر مائی اس درد نال روئی ہے او دے رون دے مینوں بھی رلا دتا ہے امام حسین پتر نو سینے لگا کے رو پے عرض کیتی بابا تسی کیوں روئے ہو فرمایا پتر آپ پہچانی مائی کون ہے عرض کیتی بابا میں نہیں پہچانیا فرمایا پتر تیری دادی فاطمہ ہے جدو میں مدینے ٹریا سا اما دی قبر تے گیا سا تے ماں دی قبر تے ڈگ کے عرض کیتی اما جی جڑے قرآن دیاں لوریاں دیندے رہے اس قرآن دیاں حفاظت کرن جا رہے ہیں اما دی قبر دی آواز آئی سی پتر وعدہ کرنی جدو زخماں دے نال تیر کھا کے زمین پہ آئے گا تینوں زمین پہ نہیں ڈگن دیاں گی تے تھلے فاطمہ دی جھولی آئے گی فرمایا پتر اج تیری دادی مدینے میں آئی ہے صبح میرے پتراں نے زخمیوں پہ گرنا ہے میرے پوتریاں تے دوتریاں گرنا ہے میرے حسین نے زخماں نال چوروں کے گرنا ہے کتنے کوئی پتھر میرے حسین دے زخماں چ نہ لگ جائے اے ماں دے دل نرم گلابوں اے کدے نہ سین جدائی تیرا دے لکھ
کدے نہ کرم برائی میرا پتر میری امی آئی نے نوجوانوں 10 محرم دا خونی سورج طلوع ہویا بارو باری سارے ٹر گئے امام حسین ایک ایک کر کے پہ ٹور دے اس حسین دا مچنو صبر تے حوصلہ کی سنا ماں جنہوں عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو ایتھے ملے تھے کھو تھے ملے جی جڑا کربلا دے میدان چ ویراں دے بازو تے پتراں دیاں بوٹیاں پہ کٹھیاں کر 56 سال 5 مہینے تھے 5 دن عمر مبارک کربلا دے میدان چ امام حسین پر کربلا دا راوی لکھ دا آپ جس سری اقدس تے داڑی مبارک اجے بھی اقبال بھی چٹا تے سفید نہیں سی پر جب علی اکبر دی لاش چکن لگے تے سارے وال ہی چٹے ہو گئے تے سیدہ سہر بانو سیدہ زینب ایک دوجہ دے سینے لکھ رو پیا تے سیدہ زینب فرما دیا پابی او ویخ میرے ویر نو پتران دے غم بڑھا کر گئے نوجوانوں عباس ورگے ویر نو بھی اپنے کندھے تے چکے لے آتا تے رو کے فرما دے زمانے والے ہو اگے مرید گئے سن حسین دا ویر بھی ٹر گیا 18 سال دے علی اکبر نو بھی چکے آپ لے کے آئے علی اصغر 6 مہینے دا او دے حلقے چ تیر لگیا تے آپ تیر کڈ کے نا آسمان ول ویکھ کے فرما لگے جڑے گھوڑیاں تے بیٹھ کے آ سکدے سن انہاں نوں میں گھوڑیاں تے بٹھا کے ٹورے جڑے اونٹاں تے بیٹھ کے آ سکدے سن انہاں نوں میں اونٹاں تے سوار کر کے ٹورے جڑے پیدل جا سکدے سن انہاں نوں میں پیدل ٹوریا تے آ جڑا پنگھوڑے چ اٹھ کے نہیں صحیح آ سکدا انہوں میں گودی چ چک کے لیا کے قربان کرا دیتا سارا کچھ قربان کر کے نا تے 72 لاشاں دا ڈھیر ہوئے جی مکیڑا رنگ پیش کرا جے کسے دے گھر چلا نہ کرے ایک میت ہوئے تے انہوں رات نیند نہیں ہوندی گھر ایک میت ہوئے تے ساری رات عورتاں وین پا کے تے چار پائی دے پاوے پکڑ کے تے رات رو کے مائیاں گزار دیا وہ دے بیڑے چ 72 لاشاں دا ڈھیر تے ساریاں اپنے آدیاں تے لاشاں دے ڈھیرے چ کھلو کے تے آسمان وال ویکھ کے تے پوچھ دے نے راضی ہیں نہیں سمجھے راضی ہیں کہ اور دیواں تو قدرت دی آواز آئی اجے بھی میری رضا منگن والے تو راضی ہیں اکھے میں تے تیرے تے اجے بھی راضی ہیں آواز آئی ارجعی الی ربک راضیۃ مرضیہ اجے بھی 72 لاشاں چ کھلو کے میریاں رضا منگن والے تیرے تے میں خدا راضی ہاں نا جڑا قیامت تک تیرے نا دا نعرہ مار کے مر جائے اسی او دے تے بھی راضی ایسی خدا دی رضا خرید لی ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا ہے لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا لے لیا ہے اکھے جے تیرے تے راضی ہیں جڑا قیامت تک تیرے نا دیاں تسبیحاں پڑھدا مر جائے اسی او تے بھی راضی ہیں نوجوان امام علی مقام کربلا دے میدان چ ایک ایک نو ایک ایک کر کے پٹور دے سر تے نانے دی دستار رکھی جو با حضرت امیر حمزہ دا پہنیا پٹکا امام حسن دا ہاتھ چ تلوار ذوالفقار پکڑی تے ویکھن والے نوں انج لگے جویں شب اسرا دا دھولا معراج کرن چلے ہے امام علی مقام رضی اللہ تعالی نے جدوں بھی تیاری کردے نے کوئی نہ کوئی سامنے آ جاندا تے عرض کردے نے حضور جے ساڈے ہوندے تسی جاؤ تے ساڈے دنیا تے آمد دا مقصد ہی کوئی نہیں امام نے مڑ کے دیکھیا تے بہن زینب آپ دی کمر دے پیچھے کھڑی آپ نے مڑ کے ویکھ کے فرمایا بی بی کدھر تشریف لے آئی ہو اور ویراں تے پینا دے تے اج کل جائیداد دے مقدمے ختم نہیں ہوندے ویر تے ویراں دے شریک ہوندے نہیں پر حسین دی بہن دی شریکہ سی پر ویر دیاں زمیناں دی
تے ویر دے بنیاں دی شریکہ نہیں، وہ خون چ بھی حسین دی شریک ہے، وہ دودھ وچ بھی ویر دی شریک ہے، وہ نانے چ بھی شریک ہے، نانی چ بھی شریک ہے، بھائی چ بھی شریک ہے، بہن چ بھی شریک ہے، وہ ماں چ بھی شریک ہے، باپ چ بھی شریک ہے، وہ سکھاں چ بھی شریک ہے تے دکھاں وچ بھی شریک ہے، وہ دکھاں سکھاں چ ویر دی شریکہ جنہوں زینب بنت علی کیا جاندہ ہے، خیمے وچ آئی نا تے ہاتھ جوڑ کے کھڑیاں تے فرما دیاں ویرا جدو مدینے سن تے جدو بھی میں بابا مولا علی دی بارگاہ چ کچھ لین گئی ہیں مینوں بابا کدے خالی نہیں بھیجیا، میں امی دی بارگاہ بھی جدو جو گئی ہیں میری ماں نے مینوں کدے خالی نہیں بھیجیا تے خالی میں کدے ویراں دے بوہیوں میں نہیں آئی، سخی ماں دا سخی پتر ہے میں تیرے بوہے تے سواری بن کے آئی ہوں۔ امام حسین نے پکڑ کے بہنوں سینے نہ لگایا تے فرمایا بہنہ کدے مدینے کچھ منگ دی نا تے میں ساری رب دی کائنات تیری جتی دے جوڑے تو وار دے دوں، پر اج ذرا دھیان نال منگی تیرا ویر پردیساں چ ٹبیاں تے کربلا تے میدان چ ریت تے ٹبیاں تے بیٹھا ہاتھ جوڑ کے تے عرض کیتی ویرا میں کچھ منگن نہیں آئی، میں تینوں نانے دی ایک حدیث سنا منائی۔ امام حسین نے ہاتھ بند لے تے فرماوا لگے گردن جھکا کے بی بی سناؤ میرے نانا جی دی حدیث پاک، تو سیدہ زینب فرما دیا میں سنیا میرے تیرے نانے نے ارشاد فرمایا الصدقۃ رد البلاء، جدو بلاواں آ جان تے صدقے دئیے تے بلاواں ٹل جاندیاں نے۔ امام حسین نے سینے لگا کے فرمایا بہنا اے حدیث تے نانے دی ماں بھی سنی ہے تے بہنا تسی کی کہنا چاہدیا ہو؟ سیدہ زینب نے ہاتھ جوڑ کے فرما دیا وے ویرا ایک کربلا دے میدان چ تیرے تے بڑی وڈی بلا آئی آ ویرا میں تیری بہن ویرا تے مشکل آنا بہنا صدقے دے دیا نے بے ویرا میرا بھی دل کردا میں تیرا صدقہ دے دیواں۔ امام حسین نے فرمایا بی بی تو بڑی سخیا ہے، کربلا دے میدان چ کیڑا صدقہ دینا ہے، کربلا دا رابی لکھدا ہے زینب نے اپنی کن دے پچھوں اپنے دو نکے نکے لال کٹے سامنے کھڑیا کر کے کہن لگی ویرا یہ بلا بڑی ہے اج بہن صدقہ بھی بڑھائی دے گی، بے ویرا میرے پتر میری زندگی دی کمائی نے میں اپنے پتر تیرا صدقہ دینا ہی ہوں۔ امام نے اپنے بھانجیاں نو سینے نہ لگایا فرمایا بہنا نانا ویر بہنا دے بیڑے نہیں اجاڑ دے انہاں پتراں نو خیمے چلا جا میں اپنی بہن دی گودی کیویں اجاڑ دیواں۔ سیدہ زینب روندیاں ہاتھ جوڑ دیاں عرض کردیاں ویرا انکار نہ کری سخیاں دا دوترا ہے سخیاں دا پوترا ہے آپ ہی سخی ہیں ویرا میری قربانی قبول کر لے۔ امام حسین نے فرمایا زینب کیویں جان دیواں عرض کردیاں ویرا صبح دے میرے بچیاں نے سجدے چ سر رکھے آئی تے عرض کردے نے یا اللہ ساڈی بھی قربانی قبول ہو جائے، ہاتھ جوڑ کے فرماندیاں ویرا تے صبح دا میرے اگے پیچھے پھر دینے تے کہندے نے امی ماموں کولوں کربلا جاواں دی اجازت لے دیو۔ امام نے فرمایا بی بی میں کیویں جان دیواں؟ فرماندیاں ویرا جدوں قیامت دا دن آوے گا تیرے پتر اکبر نے اپنے سینے دے پھٹ وکھا لینے، حسن دے پتر قاسم نے اپنی لٹی زبانی وکھا لینی ہے، نکے جی اصغر نے اپنے حلق دا تیر وکھا لینا ہے، زین العابدین نے اپنے پیراں دیاں زنجیراں وکھا لینیاں نے، میں اپنی امی نو کیڑا منہ وکھاواں گی بے ویرا اے زینب دی قربانی قبول کر لے۔ امام نے اپنے بانجیاں نو سینے نال لگایا، امام چھپ کر کے روئی جا رہے، بہن ویر دی چپ نو ہاں سمجھ گئی، اپنے پتراں نو لے کے خیمے دی اندر آئی، میں کیڑا رنگ پیش کراں، نکیاں نکیاں قمیضاں اپنے پتراں نو پہنائیاں، کربلا دی مٹی دے نال تیمم پتراں نو کرایا، پتراں دے گلے وچ نکیاں نکیاں تلواراں پہنائیاں،
سیدہ شہربانو پوچھ دیا نے تیجی زینب کی بھی کرنی ہے فرما دیا پترانو کربلا دا دولا بھائی بنانی اج ماما سویرے پترانو تیار کر دیا نے تے ماما نو پتہ ہوں دے 1 بجے چھٹی ہونی میرے پتر نے گھرے آ جانا ہے تے ماما پھر بھی تیار کر کے بلاوا لیں دیا نے شاہ جی ماما متھے چم دیا نے ماما پتراں دے صدقے دے دیا نے ماما سینے لگا کے تے کہہ دیا خری جاؤ خری آؤ ماما کہہ دیا تتی ہوا نہ لگے ماما کہہ دیا پیرے جے کنڈا نہ چھب جائے تے پتر ڈر دے ماما جھولی پھیلا لیں دیا تے ماما کہہ دیا ربا جاندے دی کنڈ ویکھا آندے دا چہرہ ویکھا میں ساری کائنات دے جذبے ممتا دے جذبے تو قربان کر دیواں زینب تیری ممتا تو قربان جاواں او ممتا نبی تو قربان کیتی جا رہی اپنے پترانو تیار کر دیا نے نالے فرما دیا میں پترو میں نہیں کہندی خیری جاؤ خیری آؤ ماما تے پترانو دعاواں دے کے ٹور دیا نے او ماں پترانو ٹورن لگی انہیں دعا بھی نہیں دیتی انہیں اپنے پترانو دعاواں بھی نہیں دیتی اسی نے لگا کے فرما دیا نے وہ میرے آن تے محمد ٹر چلے وہ جا کے اپنی ماں دی لاج رکھ کے آنا پترہ نے امی نو جپا مارے عرض کیتی اماں جی کہ میں لاج رکھنی ہے فرما دیا بے پترو اجی اکبر نے اپنی ماں ام لالا دی لاج رکھی جائے عباس نے بادو کٹا کے اپنی ماں ام البنین دی لاج رکھی جائے نکے جی اصغر نے اپنی ماں رباب دی لاج رکھی جائے تے پترو او بھی علی دلال نے تسی علی دے دودرے اج اپنی ماں دی لاج رکھ کے آنا تو ہاڑے ابو ہوندے میں انہاں نوں ٹور لیندی تے میرے پترو اپنی ماں دی لاج رکھ کے آنا بچے عرض کیتی اماں کیویں لاج رکھنی آئی فرما دیا بے پترو عباس ماموں دے بازو کٹ گئے نے انہیں ہائے نہیں کیتی قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں انہیں ہائے نہیں کیتی قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں اکبر دا سینہ چھلنی ہو گیا انہیں جاندی باری ہائے نہیں کیتی اصغر نو تیر لگیا انہیں نکے جنے ہائے نہیں کیتی پتر تیر وجہ ہائے نہ کریا جائے اپنی ماں دی لاج رکھ کے آنا جائے عرض کیتی اماں کی میں لاج رکھی ہے فرما دیا علی دلالو میں جدو تمہاریاں لاشاں واپس آن ایک بھی تیر کنڈ دینا ہوئے سارے سینے دے کھا کے آنے جائے پتران مان جب مارے آئے عرض کر دے اماں انج لاج رکھ کے آوانگے قیامت تک پتر ساڑے تے ناد کرنگے ماما تیرے تے ناد کرنگے تیری انج لاج رکھا گیا میں پترو میری لاج رکھ کے آیا جے دعا زینب میں تیرے حوصلے تو قربان جاواں لوگوں کربلا سنن والے ہو جڑے موقعوں تے عورتاں وین کر دیا نا حسین دی بہن زینب انہاں موقعوں تے سجدے پہ کر دی پتر ٹرن لگے نا امام حسین بھی رو رہے تھے زینب بھی رو رہی ہیں تو شہربانوں بھی رو رہی ہیں خیمے عجیب کو حرام دا وقت نکے نکے سیدہ زینب دے پتر کربلا دے میدان چلڑن واسطے جا رہے ہیں پتر ٹورے تے فرما دیا 2 گھڑیاں ٹھہر جاوے جان دیا میری ایک گل تے نصیحت سنی جاؤ جی اماں جی پترا نے مڑ کے ویکھیا نا فرما دیا میں پترو جدو کربلا جاؤ یہ یزیدی پوچھنا کون ہے نہ آکھے آ جائیں اسی عبداللہ بن جعفر دے پتر آئے آؤ اے نہ آکھے آ جائے زینب دے لال آئے آؤ اے بھی نہ آکھے آ جائے علی دے پترے آئے آؤ اے بھی نہ آکھے آ جائے حسین دے بھانجے آئے آؤ جے کوئی یزیدی پوچھے کون آکھے آ جائے حسین دے غلام حسین دے غلام آئے
پتر جڑے ویلے خیمے دے دروازے دے اندر گئے ماں دی ممتا تڑپ گئی شکیل قادری صاحب میں کیڑا رنگ پیش کراؤ سیدہ زینب خیمے چ لیٹ گئیاں فرما دیا میں جایا جے نا میں جاندی وار ماں دے سینے نال لگ جاؤ تمہیں پتراں کے ماں دے سینے تے لیٹ گئی فرشتے آدیاں چیخاں نکل گئیاں فرشتے بھی رون لگے پہ عرض کی دیا اللہ ایڈے امتحان نال ہے اللہ نے فرمایا فرشتے ہو دیا جے انہاں سیداں دیاں قربانیاں مقبول نہ ہوویں کدے انہاں دے جفے نہ چھڑاواں سیدہ زینب نے اپنے پتراں نوں روندیاں توڑیا تے رو کے کہن لگیاں جا پترا اللہ حافظ کہ میرا نام نہیں لینا پیر بچن دے ہائے نہیں کرنی کہ ظلم شمردہ سینا پترانو ٹوریا گھل کے مقتل دے والدوں میں لختے جگر کہ زینب نے مولا اے تیرا شکر گرامی قدر حضرات شکر دے سجدے کر رہی تھے پترانو ٹوریا نا چھوٹے نے تھے نے یزیدی مارے تھے بڑے نے 10 مارے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے انہیں چھوٹے چھوٹے 3 تے 10 مارے نا ابن سعد شمر دے قریب آیا تو کہنے لگا بچے کون کہنے لگا حسین دے بھانجے تے علی دے دوترے ابن سعد ہنس کے کہنے لگا باقی شیران دے پتر شیر ہی ہوندے ہیں شیران دے پتر شیر ہی ہوندے ہیں امام علی مقام رضی اللہ تعالیٰ نے خیمے دے دروازے چکھلو کے نہ تے بھانجیاں دی شجاعت پہ ویکھ دے تے ماں پردے دی اوٹے چ پہ ویکھے چھوٹے دے بازو تے کہ یزیدی نے تلوار ماری تو دا بازو نیچے زمین تے گر گیا انہیں بازو وال نہیں ویکھیا خیمے وال ویکھ کے تے کہندا امی لاج رکھی ہے کہ نہیں سیدہ زینب چیخ مار کے رو کے فرما دیا پترا لڑی جا تو مانو بڑا پیارا ہے پر نانا تیرے نالو بھی پیارا ہے تیرے نالو بھی پیارا ہے تیران دی بارشی ہوئی جڑوے سینے چھلنی آگے ابن سعد کہن لگا حسین آ جاؤ بھانجیاں دیاں لاشاں لے جاؤ یہ آواز سیدہ زینب دے کنائی چ پئی سیدہ زینب سجدے چ رون لگ پئیاں امام حسین فرمان لگے بی بی میں تے پہلے آکھیا سی پترانو نہ بے عورتاں دے دل نرم ہوندے نے اٹھ کے کہن لگیاں ویرا جیڑی ماں دا تو دودھ پیتا ہے نبی اسے ماں دا دودھ پیتا ہے فرما دیا میں نہ شکری دا رونا نہیں روندی میں تے شکر دے سجدے پہ کرنی آؤ شکر ہے میرا کربلا جی حصہ پہ گیا امام حسین بھانجیاں دیاں لاشاں لے کے آئے جڑ ویلے لٹائیاں تے ماں سینے تے لیٹ گئی تے رو کے فرما دیا نے بے شک پتر اے ٹھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا اینا نالو بد کے میں اٹھا لیاں زلفاں والا علی اصغر نے لے کے میرے امام دی بارگاہ چلیا بعد نے لکھیا کہ شہزادہ علی اصغر مدینہ تو کربلا دے میدان وچ واپسی جڑا سفر سی نا اس سفر دے دوران پیدا ہوئے بعد نے لکھیا کہ آپ مدینہ طیبہ پیدا ہوئے 6 مہینے دی عمر مبارک سی آپ دی کربلا دے میدان دے اندر یاد رکھیو گا کربلا دے میدان چ امام حسین دیاں 3 بیویاں سن ایک حضرت ام لیلہ ایک حضرت شہزادہ علی اکبر دی امی سن ایک حضرت بی بی شہر بانو ایک حضرت امام زین العابدین دی امی سن ایک حضرت بی بی رباب ایک حضرت امام علی اصغر تے حضرت سکینہ دی امی سن انہاں 3 بیویاں چ جڑی سب تو لاڈلی بیوی سی وہ حضرت رباب سی امام علی مقام رضی اللہ تعالی عنہ عربی دے شعر چ فرماندے آپ فرماندے سن کہ جڑے بیڑے وچ رباب تے سکینہ نظر نہ آوے اس بیڑے چاواں دا حسین دا دل نہیں کردا
امام علی مقام نے سب تو جڑی لاڈلی بیوی سی حضرت رباب رضی اللہ تعالی عنہ سن شہزادہ علی اصغر تے حضرت بیوی سکینہ دی امی جان سن امام علی مقام دی بارگاہ چ آپ دی بہن حضرت زینب علی اصغر نے چک کے نا تے چہرے تے پردہ دے کے لے کے آئی ہاں تے عرض کر دیا نے بھائی جان میں ایک سوال لے کے آئی ہاں آپ نے فرمایا جی زینب بولو نا علی اصغر دے چہرے تو کپڑا ہٹا کے عرض کی تھی حضور ماں دا کی حال ہوتا ہوئے گا میں پھپھو لگنی ہوں پر جدو علی اصغر اپنی زبان کڑ کے دکھا دا نا تے میرے کولے دی پیاس زبان ویکھی نہیں جاندی تے حضور کچھ نہ لو میرے علی اصغر نو لے جاؤ تے انہاں یزیدیاں نو ایک بار کہو کہ دسو ساڈا تے کوئی قصور ہوے گا تے 6 مہینے دے بال دا کی قصور انہیں ایک گھٹ پانی دے دیو یزیدی چاہتا یہ سن کہ اسی حسین دی اولاد نہ پیاسا رکھیے اور جدو پیاسے بچے تڑپن گے نا بچے تڑپن تے ماں پہ آپ ہی تڑپ جاتے ہیں اسی حسین نو مجبور کر دے مانگی اولاد دی وجہ تو کہ یزید دی بیعت کرے پر وہ بھی حسین سی نا وہ بھی علی دا لال سی تے شیران دے پتر شیر ہی ہوندے نے شیران دے پتر شیر ہی ہوندے نا سیدہ زینب نے عرض کی تھی میرا علی اصغر نو لے جاؤ انہاں ظالماں نو اے نہیں سی پتا کہ حسین دکھی ہویا تے نانا دکھی ہوئے گا نانا دکھی ہویا تے خدا نو تک تکلیف پہنچے گی اللہ فرماتا ان الذین یعظون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ اللہ فرماتا جڑا اللہ تے رسول نو تکلیف دے وے او ہے ہی لعنتی او دنیا تے بھی لعنتی او آخرت چ بھی لعنتی اللہ نے قرآن وچ فیصلہ کر دیتا یزیدی یہ چاہندے سن اسی حسین نو تکلیف دئیے بچیاں دی وجہ تو تڑپن ایڈی سکینہ روے پھر حسین بیعت کرے پر حسین علی مقام نے سیدہ زینب کو اصغر نو اپنی گود وچ لیا متھا چومیا اصغر دا اصغر نے جدو نکی جی زبان کڈ کے بابا نو دکھائی نا کلیجہ کم جاندا ہے سویرے پتراں دے منہ چم کے جاندے ہو تے شام ویلے آ کے چم دیو رب سارے دے نصیباں چ کرے پر مینوں قسم رب محمد دی او کسے دے پتر ایڈے لاڈے نہیں ہو جڑے حسین دے پتر لاڈ لے سن او تے مدینے دے شہزادے سن شہزادے سن او سید اج جڑے سونے نے تے جڑے پتر حسین دے ہون او کنے کو سونے ہون گے گلاب دے پھل نالو نازک حسین دا پتر ہے تے میرے امام نے گودی چلیا نا اصغر زبان کڈ کے بابا نو بکھائی میرے امام نے زینب دے سر تے ہاتھ رکھیا تے ایک باری بی بی رو باب ول ویکھیا تے ویکھ کے فرمان لگے زینب تینوں پتہ ہے میں منگن والا نہیں میں ونڈن والیاں دا دوترا ہاں میں کیویں پانی منگا میں تے آپ ونڈن والا سید رباب اٹھ کے آ کے عرض کی حضور میں اپنے لیے نہیں مانگتی اصغر دا کی قصور ہے نکی جی سکینہ دوڑ کے آئی تے عرض کر دی بابا ایک باری اصغر نو لے جاؤ نا پانی نہ مانگے آجے ایک باری سامنے کر دے جے میرا ویر ایڈا سونے نا ایڈا سونے میرا ویر کسی یزیدی دا پتر میرے پتر ویر جڑا ہوئے گا نا میرا ویر بے کے ہو سکتا کسی دا دل پسیج جاوے دل نرم ہو جائے وہ پانی دا گھٹ میرے اصغر واسطے دے بے بابا جی پانی نہ مانگے آجے بس میرے ویر اصغر نو یزیدیاں دے سامنے ایک باری وکھا کے آجو میرے امام نے ارادہ کیتا میں اصغر نو لے کے جاواں ہن کلیجہ کم جاتا پتراں والیو کلیجے کم جاندے نے امام علی مقام جڑے ویلے اصغر نو لے کے خیمے چوں نکلن لگے نکی جی سکینہ دوڑ کے نیڑے آئی عرض کر دیے بابا ذرا ٹھہر جایا جائے میرے امام نے فرمایا جی بیٹی سکینہ نکی جی میرے امام دی سکینہ بیٹی سامنے آئی اپنا دوپٹہ ایک لے کے آئی کہ لے آگے اپنا دوپٹہ اپنے ویر چہرے تے دے دیتا میرے امام نے فرمایا نہیں سکینہ کی پہ کرنی ہے عرض کر دیے بابا میرا ویر اشکر کدے دھوپے نہیں گیا پر دھوپ بڑی ہے میں دوپٹہ دینی ہے میرے ویر نے کدھر دھوپ نہ لگ جائے اولادہ والے اپنے پتراں دا تصور کرے آج میرے امام رونے لگے پئی اصغر نو سینے دے نال لایا سکینہ لوری لے کے دین لگے پئی کدے خیمے چ در جاندی ہے کدے در جاندی ہے امام نے فرمایا دی سکینہ کی پہ کرنی ہے عرض کر دیے بابا جاندی ہو رہی اصغر نو لوری دے رہی ہے میرے امام ٹلن لگے بی بی رباب کی آواز دی لجپالا ذرا دو گھڑیاں ٹھہرے آ جائے میرا اصغر ذرا میری گودی چھپ آ جائے میرے امام نے اصغر رباب دی گودی چ رکھے آؤ کہ ماں نے گھٹ کے سینے نہ لا لیا کہ سیدہ رباب اپنے خیمے دن کرے چلے گئیاں کدے متھا چمدیاں نے کدے لب چمدیاں نے کدے رخسار چمدیاں نے سارے خیمے چ قرآن مچ گیا علی اصغر دی ماں نے سینے نال لایا اج ماواں سویرے بچیاں نو سکولے بھیج دیاں نہیں تے ماواں بڑے نو کہندیاں میں نکے دا خیال رکھنا ہی نکے نو کہندیاں میں بڑے دے نال رہنا ہی دوواں نو کہندیاں میں کٹھے
جایا جے کٹھے آیا جے اے ماما سویرے پتران ٹور دیاں ماما نو پتہ ہوتا 2 بجے چھٹی ہونی پتر نے آ جانا ہے پھر بھی ماما پتران ٹور کے جھولیاں پھیلا لے دیا نہیں تے ماما کہہ دیا ربا خری جاوے خری آوے ماما کہہ دیا نے ربا میرے پتر نو تتیوہ نہ لگے ماما کہہ دیا ربا انو ٹھڑا نہ لگے ماما کہہ دیا ربا جاندے دا چوچ جاندے دی کانڈ ویکھی آئی آؤندے دا چیرا بخا دیوی ماما 100 بلاواں لیندیاں نے اے ماما پتراں نو ٹور دیاں صدقے دیندیاں نے اس ماں تو صدقے جاواں 6 مہینے دا لال ماں نے گودی چ لے آؤ اے متھا جم کے کان چ فرما دیاں نے اصغر میں نہ پتہ ٹر چلے آیا نہ کوئی نہیں فرما دیا وے اصغر جاویں اج ماں دی لاج رکھ کے آنی آؤ اصغر نے اپنی امی ول ویکھے آؤ فرما دیا میں پاویں نکاح اج ماں دی لاج رکھ کے آنی آؤ اج تیرے چاچے عباس نے اپنی ماں ام البنین دی لاج رکھی آؤ اج اونو محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی آؤ اکبر نے اپنی ماں ام لالا دی لاج رکھی آؤ اج زین العابدین نے اپنی ماں شہربانو دی لاج رکھی آؤ تے اج اپنی ماں دی لاج رکھ کے آنا ہی وہ بھی علی دے لال نے وہ بھی علی دا لال نے اج ماں دی لاج رکھ کے آنا ہی علی اصغر نے زبان حال نہ پوچھے آیا ہوئے گا امی میں نکاح نو نہیں پتہ لاجا کی میں رکھی دیا نے میں لالا دے کان میں جربا فرما دیا نے بے اصغر پترا بے چاچے عباس دے بازو کٹے گئے نے انہیں جاندی واری ہائے نہیں کی تھی کہ انہوں محمد یا لاشا دے گھوڑے دوڑ گئے انہیں جاندی واری ہائے نہیں کی تھی اکبر دا سینہ چلنی آ گیا انہیں جاندی واری ہائے نہیں کی تھی قاسم دا سینہ چلنی آ گیا انہیں جاندی واری ہائے نہیں کی تھی کہ اصغر 3 بجے ہائے نہ کری اج ماں دی لاج رکھ کے آنا ہی یہ تیر کھانا سینے دے کھا کے آویں جدو تیری لاش آوے تیر کھنڈتے نہ ہوئے نکے جے اصغر نے ماں بل بیٹھے آؤ جدو بانے حال چی آکھے آئے ہوئے گئے ماں ہمیں ماں نکاوا آدم تو لے کے آج تک کسے دی فوج دے اندر 6 مہینے دا مجاہد نہیں آیا ہوئے گا اما آیا جی لاج رکھ کے آوا گا تیر ابو بلے آوے گا حلق کٹ کے تیر میں کھا لوا گا میرے امام نے پتر سینے نال لایا سکینہ دا دوپٹا اوپر دیکھ پھر بلے میرے امام خیمے چو نکلن لگے خیمے چو تہراؤ مچ گیا جکا جی اصغر جا رہے آئے نوجوانوں جڑے بلے امام اصغر نو لے کے خیمے چو باہر آئے شمر کہن لگا تیر کوئی نہ چلا بے او بیکو حسین صلح کرنے آ رہے آئے ابن سعود کہن لگا کیویں کہنا آئے کہن لگا بیکو حسین گودی جو قرآن چھک کے لگے آ رہے آئے لگتا قرآن پہ ہاتھ رکھ کے صلح کرنے آیا پر جڑے بلے میرے امام نے سکینہ دا دوپٹا ہٹایا دیکھیا قرآن نہیں نکل جیا پھول اصل غربیا کھیل دائے نوجوانوں جڑے بلے ابن سعود نے دیکھے آؤ انہیں حرمل وال دیکھے آؤ کہنے لگا حرمل تیر مار حرمل بڑا تیر انداز سی اس ظالم نے تیر اٹھایا انہیں تیر نیچے کر لے آؤ انہیں آکھیا دوبارہ تیر مار حرمل نے نشانہ لے آؤ تیر کمان نیچے کر لے آؤ جڑے بلے ابن سعود نے تیجی بار رکھے آؤ حرملہ تیر مار کہنے لگا کی میں مارا آوے خیمے چکن کی جی بچی جدوں میں تیر سیدھا کرنا وہ بچی نکے نکے ہاتھ جوڑ لیندی تے کدی ظالمان تے نا ماری میں لوریاں چھن دیاں گی تے میرا چاچا لے کے نہیں رجے میرا ویر اکبر لے کے نہیں رجے تے میرا قاسم ویر لے کے نہیں رجے تے میرے اصغر نہ ماری تے سگرائے دیاں بھی کا مدینے پہ کر دی
ظالمان نکے جن تیر ناری ابن سعود ظالم کہنے لگا تیر مار پھر مل نے تیر چھڑے علی اصغر دے حلق جا کے تیر لگے حلق چیر دا گزر گیا میرے امام دے بازو جو تیر رکھ گیا بازو دے بچوں بھی گزر گیا اصغر نے آخری باری بابا بل بیٹھے اچھا بابا میں یا پانی پلان لینے آیا میرے امام نے زور لگا کے تیر کھچے نوجوانوں خون کا فوارہ نکلے میرے امام نے خون کا چلو بھر لے آسمان وال چھٹن لگے آواز آئی سونے اس مظلوم دا خون یہ آسمان والے آ گیا قیامت تک بارش نہ برسے گی زمین وال چھٹن لگے آواز آئی سونے اس مظلوم بچے دا خون زمین تے ڈگیا قیامت تک سبزہ نہیں اگے گا میرے امام نے پتر دا خون چہرے تے جسم تے مل لیا فرمایا اصغر پتر تیرے خون دی آسمان تے بھی جگہ کوئی نہیں زمین تے بھی جگہ کوئی نہیں پترہ دے مجھ منوا لیا تیرے امام دے پتر نے آخری چکی لئی اصغر دی روح برباد کر گئی میرے امام نے اصغر دے چہرے تے سکینہ دا دوپٹہ دیتا اصغر نے لے کے خیمے دے اندر آئے سکینہ دوڑ کے اصغر نے چھک لیا کدے خیمے کے در جاندی کدے ادھر جاندی زینب فرما دیا نہیں سکینہ کی پہ کرنی کہنے لگی پھوپھی امال تین راتاں گزریاں پیاسن لسونگا نہیں سی پانی پی کے سو گیا لوری دنی روبینا سیدہ زینب تیرے باپ نے دوڑ کے اصغر میں پھڑے سیدہ رباب نے متھا چوے فرما دیا لے بے پترا بے حوالے رب دے تینا راگی تیرے تے کوئی بج دربار نبی سرور دے اج لاج میری رکھیا میرے امام اصغر سینے لگا کے فرمایا اصغر پترا دکھ میں نو سارے دا بڑائی پر تیرا میں نو بہتا دکھے سارے جاندی واری کچھ نہ کچھ کہہ کے گئے تو تے جاندی وار بابا بھی نہیں آکھے فرمایا کہ اصغر پترا سویر دے سارے دے ٹکڑے آ گئے میں کسے دی قبر نہیں بنائی آجا جاندی وار میں تیری قبر بنا جاواں ٹکڑا والے میرے امام نے اصغر کربلا دی تفسیریں تے لٹایا میرے امام نے ایک نکی جی خبر بنائی کہ پتر رکھن دا جی نہ کریں خبر بلوے کے فرما دینے نہیں قبریں نہ تیرے جا اصغر رکھ کے نہیں چلے حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی میرے امام نے اصغر نو قبر کے اندر رکھے فرما دینے اصغر پتر قبر جتلیاں ڈر کے روئین نہ تیرا بابا پیچھے پیچھے پہ ہونا کربلا بھی تقدیر میرے حسین پتر دے چہرے پہ ڈال کے نکی جی قبر بنا کے اٹھن لگے اٹھے ہی نہ جاوے میرے امام نے پتر دی قبر دا بوسا لیا آسمان بلوے کے فرما دینے ربا اج حسین دیا قربانیاں قبول کر لویں نال حسین اٹھ کے مدینے والا بیٹھے عرض چیتی نانا وعدے پورے ہو گئے نہیں تو تے ایک قربان کیتا سی نہ تیرے تو سارے قربان کر دی دینی نکی جی قبر کھوا دے سرکار صابر علی اصغر وچ دفنا کیتا لے مالکا کہ میں رضا تیری دامن چھاڑ حسین بتا دیتا نالے مدینے والوے کے فرما دینے بے شک پتر ٹھنڈے اکھیاں دی گھر وچ کرنا اجالا پر اینا نالو بد کے مینو کالیاں زلفاں